اچھا، ہک ہور سوال جیہڑا میں سائے دیہاں دا لئی وداں تے ہن تک کوئی کسے بندے مطمئن نہیں کیتا۔ اچھا۔ راء احمد خان جنگ سیڑ لئی انگریزاں نال۔ ہاں جی۔ جیہڑی کھرل سٹیٹ ہے، اوہ شروع ہوندی ہے شیخوپورے توں، جاندی ہے خانیوال تائیں۔ ہاں جی۔ راوی دا پورا کچا۔ کچا جیہڑا، اوہ کھرلاں کول گیا۔ ہاں جی۔ اس ٹائم we کھرلاں کول آ، ہن وی کھرلاں کول۔ کھرلاں کول۔ راء احمد خان وڈے گھر دا بندہ ہے۔ ہاں جی۔ اس ٹائم ظاہر ہے سردار تے ایہہ میر امیر کے، مطلب ایہہ مل کے سردار جو بنایا ہویا انہاں نے۔ مل کے ہن تے مڑ کھرلاں دا سردار وی راء احمد خان۔ احمد خان۔ کمالیے والے دھوکا کر گئے۔ اکٹھ دا انہاں جا کے سارا اوہدے دس چھڈیا۔ راء احمد خان دے نال 1857 وچ کھرل کئی نہیں، سوائے دو ترے، صرف ناں دو ترے آؤندے نیں۔ سارنگ آؤندا ہے۔ ہاں جی۔ جیہڑی اس دے منہ توں باہر لائے۔ ہاں جی۔ ہکو سارنگ ہی ہے، بیگے کا۔ مالکیاں چوں بندہ کوئی نہیں، سوائے احمد خان دے پتر توں، یا سید بھول دا ہے، اوہ وی اوہدے نال شامل ہے۔ بس کھرلاں دا سردار ہے، ایڈا وڈا اوہ کم کردا پیا ہے، تے کھرلاں چوں اوہدے نال بندہ کوئی نہیں۔ اچھا، ہک ہور وی گل ہے، مڑ راء احمد خان جے نکا بندہ ہوندا نا، ہاں جی۔ تے جیہڑیاں جتنے وڈے ٹبر ہن، چاہے اوہ ستلج توں پروں ویکھو تے باہلک وٹو نال ہے۔ ہاں جی۔ نادر شاہ قریشی نال ہے۔ ہاں۔ وہنی وال نال ہن، بدرو نال ہے۔ مطلب اس ٹائم جتنیاں قوماں اوتھے موجود ہن، ساریاں نال ہن، تے نکے گھر وی نہیں، وڈے وڈے گھر نال ہن۔ ایہہ ہن سارے ہن باہلک وٹو، چلو پہلی پاسے سہی، اپنے سن دا، اپنے پنڈ دا وڈا بندہ ہے۔ وڈا بندہ ونگاردا پیا ہے، جمع تاں ہی ہوئے، کوئی نکا کوئی موٹا اٹھی بہندا نا، کوئی بدرو اٹھی بہندا، میں جنگ کرنی، تے اتنے اکٹھ کوئی نہ ہونا۔ اس بندے چ پاور اتنی آ، سردار آ، منی تی کھرل نال کیوں نہیں؟ اوہ جی کھرل نال ہے، تہانوں دسنا۔ جیہڑا نا راء احمد خان۔ جی ہاں۔ جس ویلے جوڑ بنی ہے نا برکلے نال۔ جی ہاں۔ اوہ آیا سارنگ امان دا تے اوہ دوویں۔ جی ہاں۔ چناں تے۔ انہاں بھروانیاں نوں آکھیا جی ساڈا ساتھ کرو۔ جی کیوں، جیہڑی گل ہوندی نا حقیقت تے سچی، اوہ کردا کوئی نہیں نا، اس نوں اوراں پراں کر چھڈدے۔ جی۔ اسے کیہڑے بھروانے کول آیا؟ مہر سارنگ، پتہ نہیں کی ہوندا نام ہی آ۔ اوہ نا اصل جی اگے سارنگ شیر دو بھرا۔ اچھا، اوہ ایڈا مینوں پک نہیں۔ مہر شیر تے اوندا ناں نہیں، ہاں، پک نہیں۔ اوہ بہرحال میں تینوں نا پچھ کے سارا دساں چا۔ اوہ مینوں پتہ ہے۔ اچھا۔ اوہ مینوں پتہ سی۔ جس ویلے اوندے کول آئے نا، انہاں منگی امداد۔ اس ویلے مہر آکھیا جی تسی اینج کرو، تسی آ جاؤ پکے ڈلے۔ ہاں۔ ایتھے بہہ جاؤ، جس انگریز لڑے، ایتھے رل کے لڑ پوساں۔ راء احمد خان جواب چ دتا۔ اوتھوں نکل وگے۔ سارنگ امان تے پچھیا راء احمد خان توں جو راء جی، ایہہ آپاں تاں آئے تے امداد لوݨ آئے، تے اوہ پیا آہندن ایتھے آ جاؤ، کیوں توں اس گل توں انکار ہویا؟ اس آکھیا آپاں انہاں نوں آئے سدن آئے جو ساڈی امداد کرو۔ امداد کرن والا جاندا ہے اوندے گھر۔ گھر۔ ایہہ اس آکھیا آہندے نیں تسی آپ دا گھر چھڈ کے ساڈے کول آؤ۔ اس آکھیا چناوڑ ملک آہندا رہسی گیا جو کھرل کوئی راہنا ہوندے، تے ایہہ آپ دے گھر لڑے نہ آئے، اتھوں چھڈ کے تاں تریا راہنا وی اجاڑیا ایہنے۔ انگریزاں نے لڑائی۔ میرے کول ایہہ ہور گل ہے، میں تہانوں دسنا۔ اچھا، میری گل سن لا۔ جی ہاں۔ اتھوں